عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن كرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. الف ایک یاری سچے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے تے کلمے جیا نہیں ویرد کوئی تے جندے وچ حقیقتاں ساریاں نے تے جنا رب دیرا پلا چھوڑے اونا جیتیاں بازیاں ہاریاں نے. محمد بوٹیا جھوٹھائیا جگ سارا او کملی والے دیاں سچیاں یاریاں نے. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام القبلتین امام المجاہدین امام المتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص دوستو بزرگو بھائیو اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دے وچ جمع فرمایا ہے. دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے. انشاءاللہ میرے تو متصل بعد خطیب اسلام بلبل قرآن مداح صحابہ وکیل صحابہ میرے بڑے پیارے بھائی جان حضرت مولانا قاری ابو بکر صدیق معاویہ صاحب انشاءاللہ عالمانہ فاضلانہ خطاب فرمان گے. دل زمینہ محبت اور پیار نال سماعت فرمانا. ماشاءاللہ قاری عبدالوہید صاحب تشریف فرمان ہیں قاری اجاز صاحب انہاں کول بیانہ تو سنتے رہندے ہو. آئی دی سائیو بزم پیارے بھائی مختار سلفی صاحب
متان اللہ بتولی حیات ہی، اللہ پاک اس نوجوان دی جوانی اندر بد کر فرمائے، سارے کہہ دو آمین۔ یا اللہ جن ساتھی جو آئے نے نا جو منگتے نے عطا فرما دے، کہہ دو آمین۔ بھائیوں جڑی ایت تہاڈے سامنے میں تلاوت کیتی ہے نا، اے ایت کدو نادل ہوئی؟ جدو اللہ پاک نے بیت اللہ فتح فرمایا، مکہ فتح ہو گیا، میرے نبی نے فرمایا بلال کعبۃ اللہ دی چھاتے چڑھ کے تے اللہ دا نام بلند کر دے۔ حضرت بلال کعبۃ اللہ دی چھاتے چڑھ گئے، اللہ دا نام بلند کیتا۔ حالے کئی بندے اسلام نہیں سی لے کے آئے، کہن لگے شکر ہے ساڈا باپ معاملہ ویکھن تو پہلا فوت ہو گیا۔ ایک حبشی غلام سوڈانی کالی ماں دا کالا پتر خانہ کعبہ دی چھاتے چڑھ گیا، شکر ہے ساڈا باپ معاملہ ویکھن تو پہلا ہی فوت ہو گیا۔ اللہ اکبر۔ اللہ پاک نو نا یہ گل چنگی نہ لگی، اللہ نے آسمان تو قرآن اتاریا، اللہ پاک فرما دینے یا ایوہ الناس، اے دنیا جان والے سن لو، انا خلقناکم من ذکر وانثی، میں تن سارے آنوں ایک جان وچوں تے ایک ماں وچوں ایک با وچوں پیدا فرمایا ہے۔ آواز ماڑی جی صاف کر دیو تے آواز کھلی ٹھیک ہے، بالکل آواز صحیح ہے، ماڑی جی آواز صاف کر دیو، ایک ماڑی جی ملا کے، جزاک اللہ خیر۔ اللہ پاک فرماندے نے توڑی سارے آندی ماں وی اکے تے باپ وی اکے، وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلًا لِتَعَارَفُوا، اور توڑے قبیلے میں اس واسطے بنائے نے کہ تاکہ توڑا تعارف رہ جائے نا، کوئی بندہ کتوں ملنا ہے جی، کنوں ملنا ہے، فلاں بندے نو ملنا ہے، فلاں برادری نال اوندا تعلق ہے۔ اللہ اکبر۔ اللہ پاک فرماندے نے انا اکرمکم عند اللہ یتقاکم، میرے نزدیک چنگا ہوئے جڑا متقی بہتا ہے، پرہیزگار بہتا ہے، چاہے وہ ماڑی برادری دا ہوئے چاہے وہ تگڑی برادری دا ہوئے۔ اللہ پاک فرماندے نے میں جاننا وی ہاں میں خبر گیراں، اللہ پاک نے نا آسمان تو اے جناب والا قرآن نادل فرما کے حضرت بلال دا شان اچا کر چھڑیا۔ اللہ اکبر۔ اللہ تے میرے ذمے نا پیارے بھائی مختار سلفی صاحب نے عنوان لایا کہ شان بلال سیرت بلال بیان کرنی ہے۔ اللہ اکبر۔ اللہ رضوان بھائی توجہ فرمانا، غور کرنا، کون بلال؟ بلال بن رباح، رباح انہاں دے باپ دا نام، اے 581 عیسوی اندر پیدا ہوئے نے، میرے نبی 571 عیسوی چ پیدا ہوئے نے، 10 سال چھوٹے میرے پیغمبر تو حضرت بلال، تے 33 سال دی انہاں دی عمر ہو گئی ہے، 33 سال دی عمر، جنتی نوجواناں نو اللہ پاک نے عمر جینی ہے تے 33 سال دی دینی ہے نام، تے میرے پیغمبر ستو لے جاندے نے، کھجورا لے جاندے نے، پانی لے جاندے نے، تے غار حرا اندر چلے جاندے نے۔ اللہ اکبر۔ اللہ توجہ بھی توجہ، اللہ دے پاک پیغمبر اللہ دی بندگی کردے رہندے نے نا، سن لو تے آن نال، حضرت بلال ایک دن جویا بکریاں چرا رہے نے، میرے نبی نے آواز دیتی
او بکریاں دے چراہے ذرا بکریاں میرے قریب لے کے آنا حضرت بلال بکریاں میرے نبی دے قریب لے گیا آپ فرمان لگے اینا بھی چون کوئی بکری ایسی ہے وین جڑی دودھ دین دیو نام بلال کہن لگے اینا بھی چون کوئی بکری ایسی نہیں آگی جڑی دودھ دین دیو آپ فرمان لگے بلال ایک بکری میرے قریب کرنا جڑی دودھ نہ دین دیو نا حضرت بلال نے بکری میرے نبی دے قریب کیتی ہے جڑی دودھ نہیں دین دی میرے نبی نے ہاتھ لائی بکری دے تھڑا نو او بکری دے تھڑ دودھو دودھو گینا اے یہ دلہ والے ہاتھ میرے پیغمبر دے جنہوں رب کہہ رہے ہیں میرے ہاتھ نے آ فرمان نے بلال اگر تو جاستا دے میں دودھ چولواں حضرت بلال کہنا سونے آ چولونا میرے نبی دودھ چورنے بلال کہن دے جیمیں اللہ دے پیغمبر دودھ چون دے گینے ایمان میرے دل اندر آندہ گیا نام اللہ اکبر اللہ حضرت ابو رحرام اے مدینہ دا بزارے اے پوکھ لگی ہوئیے تے پیٹ پرنے مدے پہ گینے اللہ اکبر اللہ اینی پوکھ لگی ہے کہ پیڑ پر نے بوتے پہنے صحابہ معدلہ ساڑے ورگے تھوڑے سن کہ سر تے بار اگلی حال آلتے بوبو کر چھڑیے نہیں حضرت ابو بکر دا گزر ہویا کہن لگے ابو بکر یار ایسا دمانا تے سمجھاؤ کیڑیت ویوتی مونتا ما اللہ حب ہی مسکین ویتی مون وزیرا اللہ دن ایک بندے اللہ دن ایک بندے بھوکیاں نو کھانا کھواندے نے روٹیاں کھواندے نے اللہ اکبر اللہ ابو بکر نے مانا سمجھایا تے اگے چلے گیا عمر لنگ پہ کہندے سونے عمر ایس ہے دا مانا سمجھاؤ نا ایس ہے دا سمجھ نہیں آ رہی تفسیر نہیں آ رہی حضرت عمر نے مانا سمجھایا تے اگے نکل گئے حضرت ابو ہریرہ فرماندے نے میرے دل دی گل میرے دل دی معرفت حضرت ابو ہریرہ فرمان لگے عمر بھی نہ سمجھ سکے جناب صدیق بھی نہ سمجھ سکے اللہ اکبر اللہ اب غور کرنا توجہ فرمانا تے میرے پیغمبر دا گزر ہویا کہن لگے سونے آم اس ایت مانا تے سمجھاؤ آم فرمان لگے کیڑی ایت آندے نے وایو تیمونتاما اللہ حب ہی مسکینوں و یتیموں و سیرا اللہ دن ایک بندے بھوکیاں نو کھانا گوان دینے اور سوندلے تاندلے دے باسیاں میرا پیغمبر سیانہ ہی بڑھائے میرا نبی تے دنائی ہی بڑھائے ایسا سیانہ میرا پیغمبر اللہ پاگن روح زمین تے ایسا سیانہ پیدا ہی نہیں کیتا جنا میرا محمد سے آنا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے بازو پکڑ لیا آ فرما لگے بورا را میں نو پتا لگ گیا ہے تینو پکھ لگی ہوئی ہے تے میرے نبی مسجد نبوی دے اندر لے آئے نے آ فرا لگے نو حجرے میرے پیغمبر دے نو بیویاں میرے پیغمبر دیاں نو آ کرامے سنے آم بھیجے آج میرے ابو ہریرہ نو بھوک لگی ہوئی ہے کچھ کانو ہے تے بھیج دے ہونا نواں گھراں جو یار توجہ ادھر ویکھو لائٹ بند ہوے تاں وی کوئی رولا نہیں جے چلدی رہے تاں وی کوئی رولا نہیں کوئی بندہ آوے تاں وی کوئی رولا نہیں کوئی بندہ جائے تاں وی رولا کوئی نہیں کوئی بندہ آندا ہے سجے کھبے ویکھن دا نا او سارا لذت ہی مک جاندی سواد ہی مک جاندا ہے گل کردے کی پیا سا بندے سن دے کی پیا سی میں نا گزارش کرنا اپیل کرنا کہ تھوڑی توجہ میں نے دیو اچھی کو سارے سبحان اللہ ایک کری پھر کہہ دیو ایک کری ستے ستے پھر کہہ دیو اللہ جاگ دینے ماشاءاللہ تکبیر مسلک حق کہلے حدیث مولانا بلال صاحب ڈوگر صاحب اللہ زندہ
غور کرنا تو لگتا ہے جاگر انشاءاللہ تعالی حالے تو میرے تو بعد ماشاءاللہ ابو بکر صدیق صاحب نے بڑا عالمانہ تے فاضلانہ خطاب فرمانا ہے تے ہن ہی ٹلے پے گئے جے غور نال توجہ فرمانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم غور کرنا توجہ کرنا میرے ویرا آ فرمان لگے ابو ہریرہ تو کلہ نہیں بھکا ہے تیرے نبی دیاں بیویاں بھی بھکیاں نے اے مردیاں میرے مالک دیاں او تھوڑا دے وے تے اوندیاں مردیاں او بہتا دے وے تے اوندیاں مردیاں او کرے گزر مطابق بھی بہت مشکل او کر گزر مطابق بھی بہت مشکل کر اگے ورتان نوں دے چھڈنا اے نہ دیویں تے چاندی دین چھاپ کدرے کدھر سونا گل پان نوں دے چھڈنا اے کر ٹاکیاں پاٹیاں گل اندر کر ریشم ہنڈان نوں دے چھڑنا اے نہ منے پیغمبر دی نہ منے تندرستی فرعون نوں دے چھڑنا اے او تندرست جے کسے نوں رب رکھے نہیں کر اونوں پھر کوئی بیمار سکدا غلط آکھدے نے جھوٹ بول دے نے نہیں لیغ وچ میک کوئی مار سکدا اللہ اکبر اللہ غور کرنا توجہ کرنا بعد سمجھ اندر آ جائے گی حضرت ابو ہریرہ فرماندے نے بھوک بڑی لگی ہے دودھ دا پیالہ گیا دودھ آیا میرے نبی نے نام ہی میرا لیا ابو ہریرہ دودھ دا پیالہ پکڑنا تے میرے پیغمبر فرماندے نے آندے نے میں دودھ پکڑ لیا ابو ہریرہ کہندا آ فرمان لگے ابو ہریرہ اینا 70-72 صحابہ نو پلا دے اصحاب صوفہ مدرسہ میرے پیغمبر دا مدرسہ اینا نو پلا دے نام حضرت ابو ہریرہ نے نہیں فرما آیا کہ بھوک مینوں لگی ہے سونا دا دودھ انہاں نوں پلا دے نہیں نہیں حکم دی تمیل سارے نوں پلایا پہلے دوسرے پیتا 70 پی گئے فرماندے نے دودھ پیالہ اوویں ہے سبحان اللہ میرے نبی فرمان لگے ابو ہریرہ ہن توں وی پی لینا میں وی رج کے پیتا نا آ فرماندے ہور پی میں پھر پیتا آفرم مڑ پی میں مڑ پیتا آفرماندے نے ہور پی میں کیا سونے آم جنا میں دودھ پی لے ایویں لگدا ہے میرے ناخنا جو دودھ باہر جائے گا سارے تو آخر تے میرے محمد نے پیتا صلی اللہ علیہ وآلہ وسلم اے ہے جگان دا پیر اے ہے پیران دا پیر با دور نہ چلی جائیں حضرت بلال کہندے نے نبی پاک دودھ چوندے گئے مہمان میرے دل اندر آندا گیا بلال نے کلمہ پڑھیا ہے تے مسلمان بن جاندا ہے قاری زبیر صاحب اگے تشریف لے آؤ ماشاء اللہ متان اللہ بتول حیات ہی اللہ پاک دورا آنا اپنے بار کے اندر قبول منظور فرمایا آج آج ماشاء اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے نام کلمہ پڑھے میرے پاک پیغمبر دا غلام بن گئے ہیں حبدار بن گئے ہیں بلال کی کہندا ہے اللہ احد اللہ احد اللہ تو کلائیے اللہ تو کلائیے حضرت بلال کہندے نے ایک دن موقع پا کے میں کعبت اللہ دے اندر داخل ہو گیا نام 360 بت پیسان والا سونے آم تیرے حوصلے کنے نے کر وی رب دام تے شریک وی رب دے 360 بت پے نے اللہ اکبر اللہ حضرت بلال کہندے نے میں انہاں تے تھکاں سٹیاں میں آکھیا تسی جھوٹے جے
رحمان اللہ ایک دن ایسا آئے گا تسی ذلیل ہو جاؤ گے تسی تباہ ہو جاؤ گے بلال کہندے میرے پیچھے جو تن مشرک بھی داخل ہوئے پر مینوں پتہ نہ لگیا اونا میریاں شکایتاں ابو جال اینڈ کوپنی نو لا دتیاں رات نو پرے اکٹھے ہو گئی حضرت بلال امیہ کافر دا غلام سینا عبداللہ بن جدان یہودی ایندیاں بکریاں چراندا سی رات نو ابو جال دے ڈیرے تے پرے اکٹھے ہو گئی بلال نو بلایا جائے بلال آ گئے کہن لگا ابو جال بلال ایک تا چوری دا کا بکریاں نو پاندا اے ایک ساڈے بتاں تے تھک دا اے ایک محمد دا کلمہ پڑھدا صلی اللہ علیہ والہ وسلم بلال نو کہہ دے وہ ہن کلمہ چھوڑ دے وے تے گل چنگی اے نہیں تے گل ہور ود جائے گی او سنیو 423 دے رہن والے آ ویرا بلال کہن لگا ابو جالا سن لے اگے میں غلام تھوڑا سا ہن میں غلام محمد پاک دا بن گیا وا ہن میں غلام محمد پاک دا بن گیا صلی اللہ علیہ وسلم ہن جان جاندی اے جائے پر ایمان نہ جائے ایمان نہیں جانا چاہیدا اللہ اکبر اللہ امیہ مارن لگ پیا تے کنا کو ماریا امیہ نے اینا ماریا بے ایمان نے اینا ماریا کہ مار مار کے تھک گیا حضرت بلال نا ایک انج کر کے ایک علاقہ ویسے تو سارا عربی گرم ہے نا پتھریلا علاقہ ہے اس جگہ تے لے گئے جتے بوٹی رکھ دی ایک کباب بن جاندی اللہ اکبر اللہ تپ دے انگارے تے نا حضرت بلال لٹا دیتا گیا تے وزنی پتھر ایک سینے تے رکھ دیتا گیا کہہ لگے بلال اونی دیر چھوڑا گے نہیں جنی دیر کلمہ نہیں چھوڑے گا اللہ اکبر اللہ بلال کی کہندا ہے کس نے کیا بلال جڑا تیرے سینے تے پتھر رکھیا گیا سی او تا بڑا وزنی ہوئے گا بڑا پارا ہوئے گا اللہ اکبر اللہ حضرت بلال کہندے نے او کہے بلال او سینے پتھر تے پھول گلاب دسیندا واوا پیار محمد والا تے لولو لزتان دیندا اللہ اکبر اللہ حضرت ابو بکر دا گزر ہویا بلال نو مارا پی رہیاں نے بلال نو ماریا جا رہا ہے تے میرے نبی کو لاگا سونے آم بلال نو چھڑوا لئیے بلال نو دبڑیاں مارا پیندیاں نے بلال نو تام تب دے انگاریاں تے لٹا دیتا جاندہ ہے سینے تے پتھر رکھ دیتے جاندے نے یار سن لو بیان کرنا سو سوکھا ہے سننا سوکھا ہے یا بیتن اوئی بندہ جاندہ نام را پیا تے وا پیا اللہ اکبر اللہ آپ فرما لگے ٹھیک ہے بلال نو چھڑوا لونا ابو بکر آ گئے او میاں کافر نال گل بات کیتی یار اس پردیسی تے کیوں ظلم کرنا ہے اس پردیسی نو کیوں مارنا ہے آندا ابو بکر تینو بہت پیڑان دیئے تے اینج کر آفدہ غلام میں نو دے دے تے میرے کل بلال تو لیلہ کا سبحان اللہ اسلام تو پہلا نا کوئی حضرت بلال دے 10-15 روپے دل واسطے تیار نہیں ان اسلام قبول کر لے میرے پیغمبر دے غلام بن گئے نے حبدار بن گئے نے ہن مول پین لگ گئے اللہ اکبر اللہ جناب صدیق دا غلام سی نا پستاس نامی غلام رنگ بھی سونا قد کاڑ بھی بڑا دیانتدار بھی بڑا سیدنا ابوبکر صدیق دے کارخانے دا ماہر بھی بڑا امیہ کہندا او غلام مینوں دے دے میرے کول بلال تو لے لے سودا ہو گیا ٹھیک ہے
مینو سودا منظور ہے انہیں ویکیا گل بنی کھلی ہے کہندا ابو بکر یار میں 40 کئیے چاندی بھی لواں گا سیدنا ابو بکر صدیق نے 40 کئیے چاندی بھی دے چھڑی ہے چاندی پکڑ کے نا تے ماڑا جیا پیچھے ہٹ کے کہن لگا ابو بکر یار سیاحا بڑا سین پر تیری ماتا جی کتنے گئی اللہ اکبر اللہ ابو بکر کہن لگا پتل میرے کو لے لے آئی سونا دے چھڑے آئی ابو بکر کہن لگے یار تینوں کی پتا لالا دی قدر ہوندی جواہریاں اللہ اکبر اللہ تیرے گیا بے وقف گاؤں کی پتا بلال نو دال کروا لیا نام تے کہن لگے بلال تو ہن غلام نہیں ہے تو آزاد ہے تو آزاد ہے کون بلال ہے حضرت عمر جیسے چودھری کہن لوگوں سیدنا بلال جن نے ساڈا سردار ویکھنا ہے بلال حبشی نو ویکھ لو رضی اللہ تعالی کون بلال ہے کون بلال ہے میرے پی پیغمبر اے جناب مکہ چھڈن تے مجبور ہو گئے نے اینا مکے والیاں نے میرے نبی نو پریشانی بڑا کیتا ہے میرے نبی نو اینا دکھ ہی بڑے دیتے نے میرے نبی نو اینا صدمے ہی بڑے دیتے نے تے میرے پیغمبر راتیاں تاریخیاں اندر بیت اللہ چھڈن تے مجبور ہو گئے میرے نبی نے انج کر کے کعبۃ اللہ نو جفا پالے آئے جبا پالے آئے تے میرے نبی روئی جاندے نے کاری جازا میرا ایمان آندہ ہے میرا دل آندہ ہے جے میرے پیغمبر کعبۃ اللہ نو جبا پا کے روئے نے تے کعبۃ اللہ بھی تے روندہ ہی ہوئے گا میرے پیغمبر دی جدائی اندر تے میرے پیغمبر فرما دنے کعبۃ اللہ تے نو چھڑن تے میرا دل تے نہیں کردہ پر رب دا ڈر آ گیا تینوں تے چھڑنا ہی چھڑنا ہے میرے پیغمبر پیر اگاں پڑھدے نے دل میرے نبی دا پیچھا نو جاندا تے سیانے بندے بیٹھے ہو جتھے پیار بہتا ہوئے نام بندہ مڑ مڑ کے اونوں ویکھیا کردا ہے میرے نبی پیر اگاں پڑھدے نے ویندے میرے پیغمبر پیچھا کعبۃ اللہ والے ایتھے ساڈے بابا جی علی محمد سمسام بولے فرماندے کینے مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں چوک لیاں لائے تھو رزق دیاں ڈیریاں او کرساں نہ کرساں پھر زیارت تیریاں مولا نو معلوم ہے سی اے بات تقدیر دین چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دین او چاندا سی دل ایتھے پڑھدا نمازا میں اے نام دے کنی باندا او نیک آوازا میں پر چنگی نہ نکلی اولاد نیک خمیر دین چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دین میرے پیغمبر کعبۃ اللہ چھڑیا میرے نبی مدینے چلے گئے نام میرا نبی بڑا پریشان ہے نمازی بہت ہو گئے نے جنہاں اتوں کلمہ پڑھیا ہوئی نمازی جنہاں ٹھڈوں کلمہ پڑھیا ہوئی نمازی کیونکہ منافق بھی مدینے موجود سن نمازی بہت ہو گئے ہن کی کریے نمازیاں نو جمع کرن واسطے کی طریقہ لائیے ادو اذانا نہیں سی ہوں ایک صحابی کہنے لگا سونے ہاں کرنے ہاں اگ جلا دینا بڑی ساری لائٹ چلے گی اگ دی اے ویکھ کے تلاواں دے دیا کہ نماز دا ویلا ہو گیا ایک صحابی کہنا سونے ہاں توتی نماز نگارا لے آ کے رکھے رکھ دینا وہ ماراں گے پتہ لگ جائے گا نماز دا ٹائم ہو گیا آ فرما لگے توتی دے نگارے یہودی وچ جاندے نے
ना मैं यहूदियां दी मुशाबत करना चाहना ना निसरानियां दी मुशाबत करना चाहना। सहाबा इकराम ना बड़े परेशान ने ते बड़े गमजदा ने। हजरत अब्दुल्ला बिन जैद बिन अब्द रब्बे ही ए बहुत ज्यादा परेशान ने ते परेशानी दे आलम अंदर मस्जिद नबी दे विच सो गए ते ख्वाब आई। ख्वाब वेंदे ने एक बंदे ने सबज रंग दे कपड़े पाए ने हथी नगारा पाए फड़िया तूती नमा लेके जा रहे ते ख्वाब अंदरी कह लगे यार आ नगारा मैनू दे दे बेच दे। बंदा कहना नगारा तू की करना है असी नगारा मारांगे लोगों नमाज वास्ते जमा करांगे। ये बंदा ख्वाब अंदर ही कह रहा है यार तेनू इस तो चंगी शह ना दसा पर मैं दस आंदा पढ़ फिर अल्लाह हु अकबर मैं तेनों जान दा माना भी समझा दिया अल्लाह अकबर अल्लाह दियां वड़ियाँ अल्लाह अकबर ते जग्गी तुम्मा पाइयां अशहादु अल्ला इला इल्ला दा माना एक ममूद इलाही अशहाद अन्ना मुहम्मद रसूलुल्लाह दा माना ओ नबी मुहम्मद इलाही हैया लसलाम दा माना ओ तरफ नमाज़ा आओ हैया लल्फला दा माना आओ खलासीन पाओ अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह दी वडियाई ला इलाहा इल्लल्लाह तौहीद अज़ान मुकाई अल्लाह अकबर अल्लाह इन्हें अज़ान ना ख्वाब अंदर सिखला दी। नींद तो बिदार होए ना कह लगे सोने एक बंदा मैनू ख्वाब अंदर अज़ान सिखा गया आप मन केड़ी इन्हें पढ़ के सुनाई अल्लाह अकबर अल्लाह अकबर पूरी अज़ान पढ़ी ना आम फरमा लगे आई ना बिलाल सुभान अल्लाह ओ मेरा बिलाल किथे वे हजरत बिलाल बुलाया गया आ फरमान लगे अब्दुल्ला बिन ज़ैद बिन अब्द रब्बे ही तुसी होले होले बिलाल दे कोल दान ज्ञानी है बिलाल दी आवाज सोनी है ते उच्ची आवाज है ये बिलाल दी आवाज नाल अज़ान कहगा ओ यारो जिंदी आवाज सोनी होए ना वो बंदा अज़ान कवे है ते रब दी देन। वैसे कहते ने एक यहूदी बीबी अंग्रेज ए मुसलमान हो लगी इन्दे इन बेलियां ने साबियां इन्दे साथियां ने बड़ा रोकिया के मुसलमान ना हो इन्हें क्या नहीं मैं मुसलमान होना ही होना एक जगह से पड़ाव डालिया एक बंदे ने अजान पढ़ी उन्हें वैसे कुदरती आवाज हो जी होनी है तो रब दी देन ना उन्हें अजान पढ़ी ए बीबी कह लगी एक आवाज कदी आ रही है उन दोगा ने कहा भी जेड़े मजहब अंदर तू दाखिल होना है उस मजहब की अजान है ते बीबी कहनी अगर उस मजहब की अजान है फिर मैं दाखिल नहीं होना चाहती। अल्लाह अकबर अल्लाह यानी कि जिंदी आवाज सोनी है ना वह बंदा अजान दे है तो रब दी ता हालांकि वेखो ना नबी पाक जिंदगी अंदर एक दो ही बांगे सन हजरत अब्दुल्लाह बिन मक्तूम नबीने सन हजरत बिलाल अल्लाह अकबर अल्लाह गौर करना तवज्जो करना आ फरमान लगे बिलाल उच्ची आवाज नाल अज़ान कहगा बिलाल ने अज़ान पढ़ी ना ते सैयद नाम उमर बिन खताब दौड़ पैना इन्हां कोल एक चादर अद्धी मोढ़े ते अद्धी तरकींदी आ रही है मस्जिद नबवी अंदर आके कह लगे सोनिया आज जड़ी अजान दे रहा बिलाल एक बंदा ख्वाब अंदर मैनू भी दस गया है आ फरमान लगे अल्लाह की तरफ हक नजल हो गया सुभान अल्लाह और जेड़ा बंदा मेरे नबी ने फरमाया 40 दिन अल्लाह की रजा की खातर फजर की अजान कह दिंदा है अल्लाह पाक ऐसे बंदे जन्नत नू पक्या कर
دیندے نے جنت نو واجب کر دیندے نے اللہ اکبر اللہ کون بلال ہے کون بلال ہے میرے نبی دا صحابی بلال ہے میرے نبی دا یار بلال ہے اے جنتی بلال ہے میرے نبی فوت ہو گئے نے بلال دا مدینے دل نہیں لگدا بلال کدے اوتھے روندا ہے کدے اوتھے روندا ہے تے دوڑ لا چھڈی ہے مدینہ چھڈ کے جا رہا ہے کسے نے کیا صدیق حالات قابو پا لو نا اسی ویکھے ہیں بلال جنگلاں نو نسیا جا رہے ہیں او جنگلاں نو بھجیا جا رہے ہیں جناب صدیق اے بلڈے جسم نال تے پارے جسم نال بلال دے پیچھے دوڑے حالے قریب ہی سن پیچھوں جا کے جبھا پا لیا اور کہن لگے بلال یار اگے اللہ دے پیغمبر جدائیاں دے گئے نے ہن تو تے ساڈا ساتھ نہ چھڑ کے جانا ہن تو تے نہ جانا حضرت بلال کہندے نے ہن میرا مدینے دل نہیں لگدا میرا مدینے جی نہیں لگدا میرا نبی مینوں محمد درے صلی اللہ علیہ وسلم نظر نہیں آندا ہن نہیں رہنا میں مدینے شہر اندر او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے او کہندا بلال راتاں او کالیاں آئیاں نے او چھڑ گیا سات سونا او پیاں جدائیاں نے او جنان دے پیچھے لگ مارا میں کھائیاں نے آجو چان دستان نہیں او جدوں دا دفن کیتا نبی سہارے نو او جدوں دا دفن کیتا نبی سہارے نو ہو گیا دیس سنجا مینوں وچارے نو او ترس دیاں لوگو اکھیں اس نظارے نو میں ایتھے رہنا نہیں رہنا میں مدینے شہر اندر تے ملک شام اندر چلے گئے نے اللہ اکبر اللہ دن گزرتے گئے نے موقع بندا گیا ہے غور کرنا توجہ فرمانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے نبی دنیا تو کوچ کر گئے بلال مدینہ چھڑ کے ملک شام اندر چلے گئے او بھی دن آئے سید نام عمر فاروق دا دور ہے خلیفہ دوم میرے پاک پیغمبر دی ختم نبوت دے دوسرے پاسبان سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا دور ہے اللہ پاک نے بیت المقدس اے فتح فرما دتا ہے صحابہ نو چا بڑے نے صحابہ نو خوشیاں بڑیاں نے تے کہن لگے اس موقع تے کی کرنا چاہیدا ہے صحابہ کہندے نے اکو دل دی خواہش ہے اگر منی جائے تاں اکو دل دی خواہش ہے بلال نو کہہ دے وہ اذان ہی سنا دے ایسی خوشی کیویں کرنے آ توتیاں مار کے 14 کت گزری ہے نا تے واجے مار کے تے پاں پاں دی آوازاں آئیاں نے زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ اللہ زندہ شیر ماشاءاللہ ساڑی جماعت دے معروف خطیب بلبل قرآن مداح صحابہ وکیل صحابہ میرے بڑے پیارے بھائی جان قاری ابو بکر صدیق معاویہ صاحب ماشاءاللہ تشریف لے کے آگے نے متان اللہ بطولی حیات ہی انشاءاللہ میرے تو متصل بعد ندا المانا فاضلانہ خطاب ہوئے گا دل زمین آل محبت اور پیارا سماعت فرماؤ انشاءاللہ میری آخری گلہ نے
توجہ فرمانا حضرت عمر نو کہندے نے ساڈی خواہش اے وے بلال نو کہہ دیو اذان ہی سنا دے حضرت بلال نے کناں اندر انگلیاں دے لیاں نے اور کہہ رہے نے اللہ اکبر اللہ اکبر صحابہ کرام نو او مدینے والا موسم یاد آ گیا کوئی صحابی اوتھے رو رہا ہے کوئی اوتھے رو رہا ہے حضرت بلال ملک شام اندر نے انہاں نو خواب آئیے تے خواب اندر میرے پیغمبر دین زیارت تے پاک ہوئیے میرے نبی دی آپ فرما لگے بلال تیرا دل نہیں کرتا کہ مدینے اندر تو آئے مدینہ چنگا نہیں لگتا بلال صبح صبح جلدی نال مدینہ طیبہ پہنچ جاندے نے زور دی نماز دا ویلا ہے صحابہ کرام کہن لگے بلال اذان دا ٹائم ہو گیا ہے اذان سنا دیو نام اذان سنا دیو بلال کہندا لوگوں میرے کولو اذان نہیں پڑھی جانی کیونکہ میرا نبی نظر نہیں آندا او ساری مجلس رو کر آکھے اذان پڑھو ایک واری او کہے بلال نجریا جاندا تے بیٹھو زخم دوباری انہیں وچ سید نام حسنین کریمین آ گئے انہاں نو چمندے پینے بوسا دے رہنے تے اے کہن لگے چاچو بلال اذان سنا دیو نام حضرت بلال کہندے نے توڑی میں موڑ نہیں سکتا تسیں نبی پاک دے نواسے ہو اللہ اکبر اللہ اذان دینی شروع کر دیتی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تے جدوں ایتھے پہنچے اشہاد ان محمد لفظ محمد تے پہنچے نے تے میرے نبی تے روزے تے نگاہ پہ گئی ہے عاشق تھا کے زمین تے ڈگ پیندے نے جناب بلال گلوں اذان نہ پڑی کہیں نہ کون بلال ہے جنوں میرے نبی نال پیاری بڑا ہے میرے نبی نال محبتاں ہی بڑیاں نے اللہ اکبر اللہ دا قرآن کہندا ہے تل کلیام ندا ولوہان بین الناس کدے چنگے دے نام دے نے کدے مندے دے نام دے نے سدوں بہاراں نہیں رہندیاں سدوں جناب والا اے بیماریاں نہیں رہندیاں سدوں خوشحالیاں نہیں رہندیاں اے دناں دا پھیرے کدے چنگے آ گئے کدے مندے آ گئے ہر حال اندر اللہ دا تسی شکر ادا کرنا ہے سن لو دھیان نال ہن بلال دے بدلیاں دے ویلے آ گئے جنگے بدر اندر 70 کافر مارے گئے نے 70 قیدی اے بنا دتے گئے نے انہاں قیدیاں اندر امیہ کافر وی اے جڑا بلال ماریا کردا تاپری ریت لٹایا کردا تے سینے اُتے وزنیم پتھر رکھ دیتا کردا اج وی قابو آ گیا ہے حضرت عبدالرحمن بن عوف اینا لودیاں زرا چائیاں نے حضرت عبدالرحمن دا اے بیلی سی میاں حضرت عبدالرحمن بن عوف اے کروڑ پتی بندا سی نا اینا نو کہن لگا عبدالرحمن یار تو میرا پہلے دا بیلی ہے اے لود زرا سٹ دے تے مینوں گرفتار کر میں لال تے سرخ اونٹنیاں پیش کراں گا لوئیاں سٹیاں گئیاں امیہ نو پکڑ لے عبدالرحمن نے تے لے کے جا رہا ہے میرے پیغمبر ولے تے بلال دی نظراں پے گئیاں بلال نو او مکے والا موسم یاد آ گیا او امیہ اے جڑا مینوں ماریا کردا او امیہ اے میرے پیچھے سولہ والے چھاپے بن دیندا مگر لوگ لا دیندا اج قابو آ گیا ہے او دوروں ویکھ پیا بلال للکار دار
اج آ گیا دشمن قابو نبی سردار دا او دشمن وڈا نالے رب جبار دا میں دوزک پچاواں اے دے تائیں عبدالرحمن بن عوف کہندا ہے بلال اے میرا قیدی اے اینو میں لے کے جانا ہے او کہندا بلال اینو میں نہیں چھڈدا تینو مالک دا لالچ تا دشمن ہے رب دا جے ہندو غلام پھر پتا تینو لگدا میں ایو جے ظالم ڈٹھا نائی عبدالرحمن تینو پتا نہیں اس بدکار دا میں پڑھدا سا کلمہ مینو جب کسی مار دان او تتیاں ریتاں تے نالے لتاڑ دان کہندا بتاں نوں پوج نہیں تا چھڈوں نائی حضرت بلال نے نعرہ تکبیر بلند کیتا ہے سابا جمو گئے نام سابا کٹھے ہو گئے تے مار مار تلواراں دیاں ہنجام اس بےمان نوں جہنم دا بل بنا چھڈیا ہے کون بلال ہے میرے نبی دا یار بلال ہے کون بلال ہے صحابی رسول بن بلال ہے کون بلال آ فرمان لگے بلال میں جنت اندر تیرے پیراں دی آواز سن کے آیا واں تے کیڑا عمل کرنا ہے جندی وجان کر کے تو ٹردا مکے تے بازار اندر مدینے دیاں گلیاں اندر اج تیرے پیراں دی آواز جنت دے اندر جا رہی ہے سن لو دھیان نال آخری بات حضرت بلال کہن لگے میں بوبا میرا وضو نہیں ٹوٹتا میں ہر ویلے با وضو رہنا ہر ویلے با وضو رہنا تے جدوں میرا وضو ٹوٹ جائے نا میں دو رکھتا نماز پڑھ لینا وا آمنا دلال نو بلال کہہ رہا نا بوبا اے عمل میرے اللہ نو اینا پسند آیا اینا پسند آیا اینا پسند آیا حضرت بلال اے ٹر دے مکے دے بازار اندر اے ٹر دے جناب مدینے دیاں گلیاں اندر بلال دے ٹرن دی آواز جنت دے اندر جا رہی ہے وا ما تفیق اللہ